توں بلخ بخارے دے بادشاہ دا پتر ہو کے پچھلی ساری بھل کے تے آن کے تے اوہناں دے نال روک رہیا پیا، اج سر تے بانہہ رکھی دی اڑاؤن ڈیا۔ ہاں۔ کہندا، ہو لوکو تسیں ڈاڈھے گلاں کرن ہارے، اساں حال تھی کال وساریا ای۔ اوئے چلے اوس دی کی تدبیر اتھے، جنہوں آ تقدیر ونگاریا ای۔ اوئے گجھے بھیت کئی رب قدیر دے نیں، جس زمین اسمان کھلاریا ای۔ اوئے اوہدے اذن دے باجھ نئیں ککھ ہلدا، جس کل پسار پساریا ای۔ تن دھرن ابلیس دے سر اوہا، جنہاں اپنا آپ نہ ماریا ای۔ ایہہ سلسلہ جگت چلان کارن، آدم جنتوں رب اتاریا ای۔ وتعز من تشاء وتذل من تشاء، کوئی ڈبیا کسے نوں تاریا ای۔ دائم بے پرواہ دے نئیں پنتھ نیارے، تنہاں جت لیا جنہاں ہاریا۔ ہاریا۔